چار چیزاں پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے دا ارادہ ہوئے کہ میری عمر زیادہ ہو جائے، جس بندہ یہ خواہش کرے کہ میرے رزق دے اندر اللہ برکت پیدا فرما دے، جس بندے دی یہ آرزو ہوئے کہ اللہ تعالیٰ مینو بری موت تو بچا لوے، جس بندے دا یہ ارادہ ہوئے کہ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر میں جو دعا کراں تے اللہ میری اچھی دعا قبول فرما لوے، تے آمینہ دے لال نے فرمایا اگر یہ چار چیزاں چاہندے ہو، بری موت تو بچنا چاہندے ہو، رزق دے اندر برکت چاہندے ہو، عمر دے اندر اضافہ چاہندے ہو، اللہ کولو دعا دی قبولیت چاہندے ہو، تے آمینہ دے لال نے فرمایا اپنے رشتہ داراں دے نال تعاون تے اچھا سلوک کرنا شروع کر دو، میرا اللہ چاروں نعمتاں تانوں عطا فرما دے گا۔ تھوڑی جی غلطی ہوئی رشتہ ختم، مرن جیون ختم، تعلقات ختم، سلام دعا ختم، دوستیاں ختم، یاریاں ختم، مطلب پورا ہویا ہے، پیسہ اگلے ختم ہویا ہے، او بندہ رشتہ داری دوستیاں یاریاں سنگتاں ختم کر کے تو بندہ کمر کر کے تیو جا رہا ہوں ہے۔ تے آمینہ دے لال ساڑی تربیت کس طرح فرما رہے ہیں جے چاندی اور رزق کی اضافہ ہو جائے، عمر اچ برکت ہو جائے، بری موت تو بچ جاؤ، تے رشتہ داراں اچھا سلوک کرو، میں اللہ تعالیٰ ساری نعمتاں عطا فرما دیاں گا۔ کنز العمال حدیث نمبر 6920 پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ صلہ رحمی کر دے نا، صلہ رحمی یہ ہوندا ہے اور رشتہ داراں دے نال اچھا سلوک کرنا، جو پریشان ہے تو انہاں دی پریشانی دور کرنا، جو بیمار نے تو انہاں دی عیادت کرنا، جو انہاں نے کسی چیز دی ضرورت ہے تو انہاں دی ضرورت نو پورا کرنا۔ رسول اللہ نے فرمایا جڑا بندہ انج کرے گا جی ان دی عمر 3 دن رہ گئی ہوئی تو میرا اللہ 3 دنوں تو 30 سال فرما دے گا، اور جڑا چاند پیسے آن تو بعد رشتہ دار نال رشتہ ختم کر دے، رسول اللہ نے فرمایا اللہ میں اس بندے دی عمر دے وچوں برکت ختم فرما دے گا۔